تابعدار ہیں جناب انشاءاللہ. تیری ذات کا شکوہ میں نہیں کرنا، جو لکھے رازق ٹھیک ہے. انصر بھائی، تیری ذات کا شکوہ میں نہیں کرنا، جو لکھے رازق ٹھیک ہے. افسوس تا لگدا ہے غربت تو جدا کر دن تن شریک ہے. کدی وانگ سکندر آزم دے میرے لیک دی ہوندی لیک ہے، اور وقت میں نادان نو ملنے دینت رکھ دے سجن اڑی کے. رستم جایا صاحب، میں ساری زندگی لیک غریبی آلی میرے مگروں لے نہ سگی. سجنان دے کان وچ دولت دی خوشخبری پہ نہ سگی. قد کھتی چا غربت نفرت دی کسے صورت ہے نہ سگی. او سنگتان دی کھیڑ ندان بنائی آئی غربت تو رہ نہ سگی. تینو پتا سنگت نبھاون تے انسان دے اکثر سر لگ دن. زر مال زمین تے ایک پاسے کئی واری وسدے گھر لگ دن. سب کچھ نادان لٹا بگیے تاوی پھٹن دے خوف تے ڈر لگ دن. وط غیر شکاری مار چھوڑن دن جدہ پیار اڈن دے پر لگ دن. دریاوی مل دن آپس میں سو کو نادان غلا کے. اظہار کرن دن اودران دے طوفان دے روپچ آکے. چاہے صاحب چھڑا عید دے دیوی نو ملدا، اور بے ترسا گل نہ لا کے تیرا ہو کے اشارت وسطا نادان میں پکیاں لا کے. بندے وسطیاں ویک کے آویندن میرا سجن وجیندہ لوک نہیں. اللہ رزق چ برکت دونی پاندے لپ دیتیاں ویندہ موک نہیں. چنگے وقت سجن رکھیندے ہیں سٹ کھتنا بندہ توک نہیں. تس پانی پینا دان لمن دریا کوئی ویندے سوک نہیں. ایک ہی بندے آکیا میں کہہ ریٹائر دیا بڑھا ہو گیا. تو کیا مڑ وقت دی گال لے. میں کہ چھڑا میں تھا نہیں کی اور بھی آن. جڑے لوگ سٹیج دی زینت ہائے آج بشیر طالب گلوکار نہ رہے. جڑے لوگ سٹیج دی زینے انہاں دی یاد واسطے چھڑ دوڑے انہاں تو نہیں لگوانے. جڑے لوگ سٹیج دی زینت ہائے آج بشیر طالب گلوکار نہ رہے. راس ہائیں تے درد راس ہائیں تے درد تے آڈا چینا یاسین آبد ابرار نہ رہے. ایک عمر رسیدہ روندی ویکھی اور روک ڈھل گئی ہار سنگار نہ رہے. کدی ویک ہاتھ ادب کدی ویک کے ٹھردے نادان آئے. توڑے پیار نہ رہے دیدار نہ رہے. کدی عید دچان نادان نہ سے توڑے دیدار نہ رہے توڑے پیار نہ رہے. مہربانی جناب علی رستم جایا صاحب، جناب فیصل بھٹی صاحب، جنگیر ساول صاحب. بن وقت ہوتا ہے تخت نہ مل دے بھویں لکھ لکھ جتن کریمن تران مریمن. جڑے رب نو کام منظور ہومن اوے وچ کائنات دے تھیمن صبر کریمن. بن امر تو نہیں ملاقات ہونی بھویں قاصد روڈ ٹریمن میل نہ تھیمن. خوش قسمت خوش نادان پہ وسدن بد قسمت نے چڑکیمن مر مر جیمن. مقصوم دی ہار بہار چل اٹھیا میرا کوئی نہیں دوست خزاں تے. میری آت نے پھول گئے خاک تے رول گئی زردی چھاپ تے آتے. کئی بس کئی سا ورنہ وس گیا نہ بیٹھا امن دی چھاں تے. ڈنگ نب دے پہ مایوسیاں وچ فی الحال ندان جہاں تے. ادب دل ہے کہ دل دا سودا کیتے مجبوریاں کولوں ڈر نہیں. جڑے کول اقرار دے کوڑے ہو من دریا وے سکدے تر نہیں. تو مان شریک دے وقتاں دا بن سجن سیانا کر نہیں. سردے پرواز ندان کرن دن پک شام نو کھل دے کر نہیں.
لجپال چروکڑے مر کپ گئے اج تین اندازے ہوئے نہیں زرمال سوا اس دور دے وچ کوئی شرم ملازے ہوئے نہیں اپ وڈیاں کان خوشامد تو کدی بند دروازے ہوئے نہیں ہینا کوئی بھی مرنا دان ونجے رشنا جنازے ہوئے نہیں انسا میلے کھٹے ونجن زندگی دے با رونق وقت کی گئے رشو نہیں رہ گئے سنتان دے ہولی ہولی رخ پرتی گئے ادمویاں میڑیاں کر چھٹیا ہے اج وقت میرے نظری گئے فہم مولا پہ مکدی کھیڑ حیاتی دی ہن پو نادان بکی گئے مہربانی جناب ہو سکے بابا جی بدل اور تھکے میں بالکل جی بالکل تابعدار ہے جناب انشاءاللہ تیری ذات کا شکوہ میں نہیں کرنا جو لکھے رازق ٹھیک ہے